بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب رحیم۔ اتھے جا کے پیڑیں بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اوے اتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو منہ بولے بول ہووے، اوے او دے کڑوں فرشتے کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ نے حضرت انسان نو زندگی جیسی عظیم نعمت عطا فرمائی ہے تاکہ زندگی دے اندر بندہ اللہ نو راضی کر کے تے اپنی آخرت بہتر کر لے۔ کچھ اعمال ایسے نے، کچھ گناہ نے جنہ دا بندہ ارتکاب کردا ہے تے پھر اللہ تو بھی دور ہو جاندا ہے تے اللہ دے رسول تو بھی دور ہو جاندا ہے۔ اور ایسے بعض اعمال نے جڑا بندہ ان نیکیاں دی غرض نال او نیکیاں کردا ہے اللہ دے نیڑے ہو جاندا ہے۔ آج جن تباہ کن بیماری دا میں آج ذکر کرنا چاہاں گا نا، آج دے خطبہ جمعہ دا، او بیماری ہر گھر وچ پائی جاندی ہے، وہ تباہ کن بیماری ہر محلے اندر پائی جاندی ہے، بھراواں دے اندر پائی جاندی ہے، خاوند تے بیوی تھوڑے نے جڑے بچے نے، معاشرے دے ہر شعبے اندر بیماری موجود ہے، جس دا آج میں ذکر اللہ دے قرآن دے ذریعے اور پیغمبر دے فرمان دے ذریعے کراں گا۔ پھر سب تو وڈی نادانی ہے وے کہ اسی قرآن بھی سن جانے ہاں، پیغمبر دا فرمان بھی سن جانے ہاں، بس سنن دی حد تک ہی سننے ہاں۔ ایسی رواج بنایا 7 دن بعد آئے تے جمعہ پڑھ لیا، عادت بنائیے نماز پڑھ لئی، فجر گئی ہے زور پڑھ لئی، اللہ پاک دی محبت دے اندر ایک سجدہ بھی نصیب نہیں۔ یعنی کہ اسی اعمال صالح عادتن کرنے، عادتن
دعا فرماؤ اللہ سانو کو ایسا سجدہ نصیب فرما دے جس سجدے رکوع و سجود اندر اکھاں ساڑیاں گلیاں ہو جان تے رب اگے رونا آ جائے. اور یقیناً اسی ایسے عمل ایسیاں گلاں زبان چو کٹ جانے ہیں جنہ باتاں دا سانو پتہ بھی نہیں ہوندا تے ساڈے اعمال تباہ ہو جاندے نے. صحابہ اکرام کو بھی غلطیاں ہوئیں سن. صحابہ اکرام دیاں غلطیاں اللہ نے معاف بھی کیتیاں تے رسول اللہ نے بخشش بھی طلب کی تھی. اور نبی علیہ محترم صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام امت واسطے نمونہ ہے. انہاں دی غلطی بھی نمونہ ہے امت نو سمجھان دی گردنل. اور یقینی بات ہے وہ ہر شعبے اندر جس گناہ کا ذکر ہے اس قرآن دی آیت دے اندر بھی ہے، وہ ڈاکٹران اندر بھی ہے، ماسٹران اندر بھی ہے، عام و خاص دے اندر بھی ہے. اور ایسا گناہ ہے جڑا گناہ بندے دے پلے کچھ نیکیاں رہن دیندا ہی نہیں. نہ نمازاں رہندیاں نے، نہ روزے رہندے نے، نہ اعمال صالح کوئی بھی بندے دے پلے رہندا ہی کچھ نہیں. دروا فرمائیے اللہ اس تباہ کن بیماری تو سانو محفوظ فرمائے. اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. سورہ حجرات دی میں ایک آیت بلکہ آیت دا حصہ پڑھے ہے تو جو فرمائیے غور کیجئے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. فرمایا یا ایوہا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم. چپ کرو چپ نہیں ہوتی تو فرمایا لوگو گل سنو میں تواڈا رب بولنا پیاواں تے مومناں نوں مخاطب فرمایا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم. اللہ فرماتے نے ایمان والیو او گمان تو بچیا کرو. گمان ایویں بندہ کسے دے متعلق گلاں سوچدا رہندا ہے او فلانا انج دا ہوئے گا فلانا انج دا ہوئے گا. اللہ فرماتے نے آمنوا اجتنبوا او گمان کرم تو بچیا کرو. تے بعض گمان گناہ ہوندے نے تے میرے پیغمبر نے اگے فرمایا ولا تجسسوا ولا یغتب. آپ فرماتے نے عیب جوئی بھی نہ کریا کرو. تواڈے وچوں ایک دوسرے دی کوئی عیب جوئی بھی نہ کرے. اور میرے پیغمبر فرماندے نے ولا یغتب بعضکم بعضا تے تواڈے وچوں کوئی ایک دوسرے دی غیبت بھی نہ کرے. غیبتاں نوں بھی بچنا ہے. تے اگے فرمایا اگر تسی غیبت ایک دوسرے دی کرو گے چگلیاں ایک دوسرے دیاں کرو گے ایدی گل آوندے اگے او دی کسے اگے میرے پیغمبر فرماندے نے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا. میرے پیغمبر فرماندے نے پھر گل سنو پھر کو تواڈے وچوں پسند کردا ہے میں اپنے مسلمان دا مرے ہوئے دا گوشت کھاواں. میرے پیغمبر تے قرآن آیا فرمایا کوئی بھی پسند نہیں کرے گا اپنے مردے پرا دا گوشت کھانا. اگے فرمایا
فرمایا وَاتَّقُوا اللَّهَ او لوگو ڈر جاؤ ایک دوسرے دیاں عیب جوئیاں نہ کریا کرو وَاتَّقُوا اللَّهَ ڈر جاؤ ایک دوسرے دیاں غیبتاں نہ کریا کرو وَاتَّقُوا اللَّهَ ڈر جاؤ ایک دوسرے دیاں چگلیاں نہ کریا کرو میرے پیغمبر تے قرآن آیا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ تَوَّابٌ رحیم اللہ دا قرآن اس بات دا پتہ دیندا ہے کہ مسلمانوں ایک دوسرے دیاں چگلیاں نہیں کرنیاں پتہ لگا چگلی تے غیبت دی مذمت اللہ دے قرآن اندر آئیے عیب جوئی دی مذمت اللہ دے قرآن اندر آئیے غیبتاں دی مذمت سورہ حجرات اندر اللہ دے محبوب جے تے اے ایڈا ہی چنگا کام ہوندا تے پھر اللہ دے رسول نو کدی اللہ پیغام نہ دیندا پتہ چلیا گھر اجڑ دے نے غیبتاں نال گھراں دے گھر برباد ہوئے نے غیبتاں نال اور چگلیاں تے جناب عیب جوئیاں دے نال اگے توجہ فرمائیے دعا ہے اللہ اس گناہ تو محفوظ فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح مسلم دے اندر آندی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے حضرت ابو ہریرہ راوی نے تے اللہ دے پیغمبر دے کولوں حدیث نقل کیتی ہے کہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا او میرے صحابہ جان دے جے غیبت کینوں کہندے نے غیبت دی تعریف دا پتہ جے جان دیو کہ غیبت کی ہوندی ہے سارے کہندے نے اللہ تے او دا رسول ہی بہتر جان دے نے غیبت کس چیز دا نام ہے آپ فرماندے نے تسی اپنے ویر داؤد دی غیر موجودگی دے اندر اس حداد نال تذکرے دے نال یاد کرو اپنے بھرا دا تذکرہ او دی غیر موجودگی دے اندر اس انداز دے نال کرو کہ او دے سامنے تسی او دا ذکر اس انداز نال او کیتا ہوئے اونوں نا پسند گزرے صحابہ کہندے نے اللہ دے نبی جی اگر او خامی اندر او دے اندر واقعی موجود ہے تے پھر تے کوئی جناب خرج نہیں او دی خامی نو بیان کرن لگے ہاں سونے اگر او خامی واقعی او دے اندر موجود ہے تے دوسرے ہاں دے سامنے او دی خامی بیان کرن لگیا تے کوئی عرض نہیں نا کیونکہ سچ وے اے کیڑا جھوٹ ہے تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل سنو میرے صحابہ میرے نبی نے دو گلاں کیتیاں نے آپ فرماندے نے اگر اون دے اندر خامی موجود ہے اگر اون دے اندر خامی موجود ہے تے تسی او دی غیبت کیتی ہے اگر خامی موجود کوئی نہیں تے تسی او دے تے بہتان لایا ہے دوواں طرح ہی بندہ پھسدا ہے غیبت کرے آپ فرماندے نے اگر ان دے اندر خامی موجود ہے تسی غیبت کیتی ہے تے غیبت خور بندہ جہنم دا گڑا ہے جہنم اندر جائے گا جنت وچ کدی نہیں جائے گا تے میرے پیغمبر فرماندے نے اگر او دے اندر جرم کوئی نہیں تے پھر تسی الزام لایا تے جڑا بندہ کسے تے الزام لائے وہ بندہ چنگا ہوندا ہے تے کئی ساڈے بھرا ایویں الزام لا کے ایک دوسرے نوں ذلیل کیتی جان گے نیکیاں ساڈے معاشرے دی سب تو گندی عادت ایک دوسرے تے بہتان بازی کرنا یقین جانو کئی تے بہتان بازی کر کے تے ایک دوسرے تو دور کر دیندے نے ایک دوسرے نو کسے دی محبت دے اندر نکھیڑا پانا کسے دے رشتے اندر دراڑ پانی اے مسلمانہ دا شیو ہے اور میرے بھائیوں میرے محترم بھائیوں بزرگوں سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں اللہ جاندا ہے اے کام ساڈیاں ماواں بہناں اندر بہتا پایا جاندا ہے کوئی میری ماں بہن ناراض نہ ہوئے 5 انگلاں برابر نہیں ہوندیاں ساریاں بہناں جدیاں نہیں اللہ دیا ولیاں بھی اسے قطار اندر نے میریاں بہناں جڑیاں اللہ دی بڑیاں نیک بندیاں نے
اللہ جاندا بیبیاں دے اندر بھی گناہ پایا جاندا ہے، بندے اندر بھی، مرداں اندر بھی، عورتاں دے اندر بھی۔ تے کئی ایویں بیٹھے جناب ہور کوئی کام نہ لبے تے فلاں کسے بندے دے ایویں گناہ دا تذکرہ اپنے جناب میں مجلس تے محفل اندر کری جان گے، آخے فلانا انج دا ہے، فلانا انج دا ہے۔ او اللہ دیا بندیا تینوں کی لگے دوسرے دے نال، تو اپنا ذہن تے اپنے دماغ وال دھیان کر، اپنے کردار نو ویکھ تے اپنے جسم نو ویکھ۔ میرے اور تساں تے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آؤ اگے توجہ فرماؤ تے چگلی میرے محبوب نے فرمایا کسے مسلمان بھرا دی عدم موجودگی دے اندر او دی عزت اور او دی جناب او دی عزت و وقار تے او دے رتبے تے حملہ کرنا، اینو غیبت کہندے نے، اونوں چگلی کہندے نے۔ غیبت تے چگلی بالکل قریب انہاں دے لفظی معنی اور مفہوم نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے، آؤ توجہ فرمائیے، اللہ دے پیغمبر دا اگلا فرمان میں سناواں۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی فرماندے نے، اے میرے صحابہ کیا تسی جان دے ہو خطرناک سخت ترین بہتان جھوٹ کی ہوندا ہے؟ فرمایا اے غیبت ہے، اے چگلی ہے، لوکاں دے درمیان فلسفہ اپنے پیر دے متعلق فساد برپا کرنو چگلی کہندے نے۔ او دی عدم موجودگی دے اندر او دی عزت تے حملہ کرنا، اپنی زبان دے وچوں ایسیاں گلاں کڈنیاں جڑیاں اونوں پسند بھی کوئی نہیں، اینوں چگلی کہندے نے، چگلی کہندے نے۔ تے چگلی خور بندہ بھی جنت دے اندر نہیں جائے گا، اے روایت مسلم دے اندر آندی ہے۔ آؤ اگے میرے پیغمبر دا تیسرا فرمان سنیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جابر بن عبداللہ بیان فرماتے نے، توجہ میرے وال، میں اسی اللہ دے پیغمبر کو ایک دن بیٹھے ہاں تے میرے پیغمبر دے کول اسی سارے صحابہ بیٹھے ہاں تے اکو دم بدبو کسے جناب مرے مردے مردار گوشت دی آن لگ گئی ہے، بدبو آن لگ گئی ہے، تیری بدبو اتنی سخت ہے جناب اپنے منہ تے اپنے چہرے تے اسی کپڑے لے لے۔ میرے پیغمبر فرماندے نے، میرے صحابہ جڑی بدبو آ رہی ہے جان دیو کس چیز دی بدبو ہے؟ تے میرے پیغمبر دے صحابہ خاموش رہنے۔ آپ فرماندے نے، ہاذہی ریح الذین یغتابون المؤمنین۔ آپ فرماندے نے میرے صحابہ اے اونا لوکاں گندیاں دی بدبو آ رہی ہے جڑے ایمان والے آدیاں چگلیاں کر رہے نے۔ فرمایا جڑے ایمان والے آدیاں چگلیاں کرتے نے انہاں دی بدبو ہے۔ نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، مردار کھا رہے نے تے انہاں دے مردار دی بدبو انہاں دے منہاں وچوں تواڈے تک پہنچ رہی ہے۔ کسے دا دل کردا میں مردہ گوشت کھاں، ایتھے تے مسیا نہیں کھاندا، مسیا نہیں کھاندا جاندا، مردار کھائے گا کوئی؟ ہر دوسرا تیسرا بندہ مردار کھا رہا، مردار، چاہے وہابی بریلوی سنی اپنے مسلمان بھرا دا مردے دا گوشت کھا رہا ہے، چگلیاں کر کے، غیبتاں کر کے۔ اور دسو میرے مسلمانوں، جتھے چگلیاں ہون، غیبتاں ہون، اتھے برکتاں اٹھ جاندیاں، اللہ دی رحمت نہیں آندی۔ جتھے نحوستاں پھیلن تے ایک دوسرے دیاں نفرت والیاں گلاں کیتیاں جا، چگلی کو سچ کام ہے، چگلی کو اللہ رسول دی قربت دی زبان دی الفاظ تے مفہوم تے اس دا جناب اللہ پاک دے قریب کرن دا نام ہے۔ چگلی شیطان والوں، غیبت بھی شیطان دا فتنہ ہے۔ تے یقین جانو سکا بھرا سکے ویر دیاں چگلیاں کیتی جاندا ہے، سکی بھین کر دیے تے باہر محلے دیاں بیبیاں آ کے بندے دے کناں چ گل پاندی تیرا بندہ انج دا، بیبی دے گل پاتی تیرا بندہ انج دا، ادھروں بندے دے پاتی تیری جناب عورت فلاں جگہ تے سی۔ تے دو خامت تے بی یعنی دو جوڑے دے درمیان خامت تے بیوی دے درمیان لڑائی کرا دیتی، جھگڑا کرا دیتا تے اینو سکون ہو گیا۔ تے میرے پیغمبر فرماندے نے، شیطان خوش ہوندا ہے جدو ایک خامت تے بیوی نو لڑایا جاندا ہے، وہ اپنے چیلیاں نو کہندا فلان دا بھی تو کام کر کے آیا، تو کیڑی کاروائی کر کے آیا؟ تے ایک کہندا جناب میں بڑا چنگا کام کر کے آیا، تو کی کر کے آیا؟
کہندا میں ایک خامد تے بیوی دے درمیان جھگڑا کرا کے آیا ہاں. ایک خامد تے بیوی دے درمیان چغلی غیبت دے ذریعے انہاں نوں ایک دوسرے تو دور کر کے آیا تے شیطان اٹھ پیندا کہندا میرے نال جفی پا, میرے نال آ کے مینوں مل, تو بڑا چنگا کام کر کے آیا ہے. تے اللہ جاندا ہے اے شیطان دے چیلے نے تے کئی انساناں وچ بھی شیطان دے چیلے نے, بیبیاں وچ بھی شیطان دے چیلے نے جڑے شیطان دا کام کیتی جاندے نے. شیطان نو ضرورت ہی نہیں پی رہی, یہ بندے ہی کیتی جاندے نے. تو جو میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے یاد رکھو. ہن میں ایک گل معاشرے دی نہیں کرن لگا, میں تواڈے سامنے جناب صدیق دی گل کرن لگا, جناب سیدنا ابو بکر صدیق دی, جناب عمر فاروق دی. کون صدیق نے, کون فاروق اعظم نے, جنہاں دے بارے میرے پیغمبر فرماندے نے ابو بکر فی الجنہ, عمر فی الجنہ, جنہاں نو میرے نبی دی زبان نے جنتی آکھے آئے, جنہاں دے جنتی ہون دے اندر شک کوئی نہیں, جنہاں دے جنتی ہون دے اندر کوئی شک نہیں. انہاں دے متعلقہ میرے پیغمبر نے کی الفاظ بولے نے, میرے اور تساں تے پیر و مرشد صلی اللہ علیہ سلسلہ احادیث صحیح اندر حدیثاں دی یہ توجہ رکھیے. حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے اہل عرب دا ایک بہت بڑا خاصہ ہوندا سی, جدوں او جاندے سن نا کسے سفر تے وہ ایک دوسرے دے نال تعاون کریا کرتے سن, کسے نو روٹی دے دینی, کسے نے فلان کھانا کھلا دینا, رستے اندر اس طریقے نال سفر کرتے سن. تے ایک سفر تے جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے, ایک سفر تے جناب فاروق اعظم بھی نال نے, تے میرے پیغمبر بھی نال نے, اور جناب صدیق تے فاروق دا ایک خادم بھی نال ہے. تے خادم نو نیند آئی ہے, تے جناب فاروق اعظم نے انہوں پہلے پابند کیتا, اس خادم نو حضرت بکر صدیق نے پابند کیتا ہے بھی اللہ دے بندے سامیں تھوڑا کو تے کھانا کھونا پکا لوی, تے سانو نیند آئی اسی نیند پوری کرن لگے ہاں. روایت سلسلہ حدیث سیاح دے اندر خادم بھی سو گیا, ابو بکر بھی سو گیا, عمر بھی سو گیا رضی اللہ تعالیٰ عنہما. تے کافی دیر آرام کرن تو بعد جدوں سیدنا فاروق اعظم بیدار ہوئے, حضرت عمر فاروق حضرت بکر صدیق بیدار ہوئے, تے کی ویکھیا وہ خادم بھی سو رہا ہے تے گہری نیند سو رہا ہے. انہوں جگایا تے آپس اندر حضرت بکر تے عمر کہن لگ گیا ویکھو نا جناب اے ساڈا خادم ہے تے ستا انج پیا جویں گھر دی نیند دا مقابلہ پیا کردا ہے. تے انہوں جگایا تے کیا جناب جا کے اللہ دے پیغمبر نو سلام کہہ, اللہ دے نبی دے خیمے دے اندر چلا جا تے انہاں دے کولوں سالن روٹی واسطے لے کے آ. تے اللہ دے پیغمبر کول خادم کے آئے, دونوں شیخ نے سلام آکھے ہے, سونے محبوبہ ابو بکر عمر جی سالن دی طلب پہ کر دے نے کھان واسطے روٹی دے نال. تے سیدنا ابو بکر عمر فاروق جدوں اے بھیجیا, جدوں پیغام دے کے خادم زبان نے بند کیتی ہے, تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر عمر نو جا کے کہہ دی سلام میرا. تے جا کے ایک خبر نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تک بھی پہنچ گئی, جڑی حضرت عمر فاروق حضرت صدیق اکبر نے جملے بولے خادم دے متعلق بھی ستا ہی رہا ہے تے انج گہری نیند دوران سفر ستا جویں گھر سومید ہے, تے اینو خیال ہی کوئی نہیں ساڈے واسطے کھانا ہی نہیں تیار کیتا. تے میرے پیغمبر تک بھی یہ گل پہنچ گئی ہے, تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر عمر نو جا کے کہہ دے, سلام بھی کہہ دے, نال کہہ دے کہ سالن تے تسی کھا لے آئے, تے ہن کیوں سالن منگ رہے ہو, سالن تے کھا لیا تساں. فوراً آئے اللہ دے نبی کو, اینو کہندے نے محبت, کو کمی بیشی ویکھی فوراً آکڑے نہیں. ساڈے وچ کوئی کمی آوے سی آکڑ جانے ابھی اسی کیتا کام تو کی لگنا سانو پوچھن دا, اسی جو مرضی کریے تو ساڈا افسر ہے. میرے پیغمبر دے جناب صحابہ نو کمی نظر آئی ہے, فوراً ابو بکر عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو حاضر ہو گئے. اللہ دے نبی جی صلی اللہ دے نبی جی لگتا ہے کہ ساڈے کو کمی ہو گئی ہے, کوئی غلطی ہو گئی ہے, اسی سالن دی طلب کیتی ہے تے تسی کیا سالن تے تسی کھا لیا. تے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اپنے خادم دا گوشت تسی کھادا ہے کہ نہیں,
حالانکہ اینی گل کیتی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دونوں یاراں، صرف اینا ہی کہا کہ گھر وانگ دی نیند ستا ہے. تے میرے پیغمبر فرماندے نے اے میرے پیارے ابو بکر عمر جی تسی اپنے خادم دی چغلی کیتی ہے. تے نال میرے پیغمبر نے فرمایا والذی نفسی بیدہ، لوگوں مینوں قسم اس ذات دی جدے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے، میں گوشت اس دا تواڈے دنداں اندر محسوس کیتا ہے تسی دی. اور جناب بکر فرماندے نے عرض کردے نے سونیا پھر بخشش طلب کرو. تے میرے پیغمبر فرماندے نے بخشش واسطے اینو ہی کہو جدی بارے تسی گل کیتی ہے، اور جب تک جدی چغلی کیتی ہے تسی غیبت کیتی ہے، جس دی برائی کیتی ہے، جنی دیر تک او معاف نہیں کرے گا رب بھی معاف نہیں کرے گا. تے میرے بھائیو یہ غلطیاں کمیاں ساڈے اندر موجود نے، اللہ پاک دور کرم دی توفیق عطا فرمائے. تے امام ابو سفیان ثوری رحمہ اللہ فرماندے نے غیبت قرض دے نالوں بھی زیادہ سخت ہے، چغلی قرض دے نالوں بھی زیادہ سخت ہے، کیونکہ قرضہ تے ادا ہو جاندا ہے لیکن غیبت تے چغلی دی ادائیگی جڑی ہے ہوندی کوئی نہیں. غیبت دی ادائیگی نہیں ہوندی، کیوں غیبت جنی دیر تک جدی کیتی ہے چغلی اونے معاف نہیں کرنا، رب بھی معاف کرنا. جنی دیر تک وہ بندہ معاف نہیں کرے گا اللہ بھی معاف نہیں کرے گا. اے ساڈا معاشرہ ہے، اسی اینو چھوٹا جہا گناہ سمجھنے ہاں، تباہ کن بیماری ہے غیبت. میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، آؤ اگے صحیح ترغیب دی حدیث میں سناواں. میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم، صحابی عرض کردہ کہ دسوں، صحابی بیان کردہ ایک دفعہ اللہ دے نبی دے سامنے بندے دا ذکر کیتا جا رہا سی. سونے محبوبہ بندہ بڑا سست ہے، روایت صحیح ترغیب اندر ہے، انہوں جنی دیر کھلائیے نہ وہ کھاندا ہی نہیں. سونے محبوبہ بندہ بڑا سست ہے، جنی دیر تک وہ دی واسطے سواری نو تیار نہ کیتا جائے وہ سواری اتے بہندا ہی کوئی نہیں. جنی دیر تک انہوں اٹھایا نہ جائے اٹھدا ہی کوئی نہیں. تے میرے محبوب پیغمبر خاموش رہ چپ رہ. تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے تسی کدی گل کر رہے ہو فلاں بندے دی فلاں دی فلاں دی. تے میرے پیغمبر فرماندے نے تسی او دی چغلی کیتی ہے. اللہ دے نبی جی خامی موجود ہے، ایک آدھی چغلی ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ غیبت پھر کہندے کنوں نے؟ اللہ دے نبی جی خامیوں دے اندر موجود ہے، اٹھیا جاندا ہی نہیں جب تک اتھوں اٹھاؤ نہ، او سواری تے سواری نہیں ہوندا جب تک انہوں جناب سوار نہ کیتا جائے. صحابہ چونک اٹھے اللہ دے رسول اے تے خامی واقعی دے اندر موجود ہے. تے آپ فرماندے نے تے چغلی وی تے اینو ہی کہندے نے، چغلی وی تے اینو ہی کہندے نے. جدی خامی ہوئے او دی غیر موجودگی اندر او دی برائی دا ذکر کیتا جائے اینو ہی چغلی کہندے نے. اور کسے نیکی دے کام نو تے چغلی نہیں کہا جاندا. رب دا واسطہ جے مومن و مسلمان نو بچ جائیے. آؤ اگے مسند احمد دی حدیث میں پڑھا، میں حضرت ماں جی عائشہ صدیقہ دے حوالے نال توجہ میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نے ایک دن سامنے عورت دا ایک دن اللہ دے پیغمبر دے سامنے ایک بی بی دا ذکر کیتا ہے. سونے محبوبہ فلاں عورت ہے او دا قد بڑا چھوٹا ہے، فلاں بی بی او دا قد بڑا نکا ہے، فلاں عورت او دا قد بہت ہی چھوٹا ہے. تے میرے پیغمبر نے فرمایا ایک تبتے ہا عائشہ او دا قد چھوٹا ہے تو دا ذکر پہ کرنی ہے تے تو دی چغلی کیتی ہے. انی گل بھی کہنا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا چغلی ہے. تے آج اسی مسلمان سوچئے اپنے گریبان دے اندر اپنا جناب جھانک کے دیکھئے اسی انج دیاں کئی چھوٹیاں وڈیاں غلطیاں کر جانے ہاں. اور جناب اپنے درمیان کئی باپ بیٹے دے درمیان انج دیاں باتاں ہو جاندیاں نے، اور کئی بہناں دے درمیان، اور کئی بھائیاں دے درمیان. تے کئیاں نو تے کامی کو نہیں نا، کئیاں نو کامی کو نہیں، انہاں نو جناب ہور سوائے زمین تو چغلیاں تے غیبتاں تے لڑان تے مران تو بغیر کام ہی کوئی نہیں. یاد رکھو جڑا مسلمان بھائیاں دے درمیان دراڑ پاندا ہے اللہ دے پیغمبر نے فرمایا او دے تے جنت نو حرام کر دتا گیا ہے.
وہ بندہ جنت وچ نہیں جائے گا۔ لڑانا بھی کوئی کام ہے، ساڈے معاشرے اندر بڑا بڑا سواب ہے، سپیشل لسٹ بندے نے، اللہ جاندا سپیشل لسٹ نے اس کام دے، ہیڈ ماسٹر نے جنہاں نو ڈگریاں دی بھی لوڑ کوئی نہیں، انہاں دا استاد جو شیطان ہے، انہاں دا کام ہی ہے کہ بھراواں نو نکھیڑ دینا، محلے اندر دراڑ پا دینی تے ایک دوسرے دے درمیان بد زنی پیدا کر دینی، اور پھر یقین جانو چگلیاں دی وجہ تو اللہ دی زمین تے قتل بھی ہوئے نے، غیبتاں دی وجہ تو، بد زنیاں دی وجہ تو اللہ دی زمین تے مسلماناں دا خون بھی پیا ہے۔ یہ اتنی گندی بیماری ہے۔ اگے توجہ فرمائیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں 7ویں حدیث پڑھن لگا، توجہ میرے وال، روایت صحیح مسلم اندر میرے اور تساں دے محبوب پیغمبر نے فرمایا کل مسلم علی المسلم حرام حرام دمہ و مالہ و ارضہ۔ میرے پیغمبر نے فرمایا مسلمان دے اوتے مسلمان دیاں 3 چیزاں حرام نے۔ توجہ میرے وال کیجئے میرے سونےو، وہ کیڑیاں 3 چیزاں نے؟ توجہ میرے پردیسی صاحب توجہ فرمائیے، میرے محبوب پیغمبر نے فرمایا مسلمان تے مسلمان دے 3 خون حرام، 3 چیزاں حرام نے۔ پہلے نمبر تے فرمایا دامو ہوں، مسلمان دا مسلمان تے خون بھی حرام ہے، مسلمان دا مسلمان تے خون حرام ہے۔ کوئی قتل کسے نو کرے، ساڑی زمین تے نہ حق قتل ہوندے پہنے کہ نہیں؟ سکا پرا نو فیر ماردا پیا تے 2 فٹ زمین دے بدلے 2 فٹ جگہ دے بدلے سکے ویر نو فیر مار دیتا جاندا ہے۔ یقین جانو سکے باپ نو بریسٹ مار کے تے مار دیتا جاندا ہے اس وجہ تو کہ اے ابا سانو جائیداد نہیں دیندا، اے جائیداد نال جائے گی نہ۔ پتہ نہیں قبراں بھی نصیب ہونیاں نہیں، قبراں بھی نصیب ہونیاں نے کہ نہیں، پتہ نہیں کسے نو کفن بھی نصیب ہونا وے کہ نہیں، تے لڑدے 2-2 کلے زمین تو پیانے، لڑدے 2-2 گز زمین تو پیانے، پتہ نہیں کسے دا رونا بھی نصیب ہونا وے کہ نہیں۔ تے مسلمانہ سوچ ذرا جس ویر نو مارے آئی اس ویر نو جگہ دے بدلے تو مار دیتا ہے، پتہ نہیں تینوں آپ نو قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں، وہ 5-7 فٹ جگہ زمین دی بھی تینوں نصیب ہونی ہے کہ نہیں، تو مار دیتا اپنے ویر نو۔ اوے کیوں تو گمان تے غرور کر رہا، تکبر کر رہا ہے؟ یاد رکھ اج کسے دے کفن نو خرید کے لے کے آنا ہے، پتہ نہیں میرا تیرا کفن آ بھی کیا ہوئے دکان تے، لیکن مینوں تینوں فکر ہی کوئی نہیں، مینوں تینوں سونے خبر نہ ہو سکے۔ دوسرے نمبر تے مالو مال بھی حرام ہے، میرے نبی نے فرمایا چوری بھی نہیں کرنی، ڈاکہ بھی نہیں مارنا، وَإِرْزُهُ میرے پیغمبر فرماندے نے مسلمان دی ایک دوسرے دی عزت بھی حرام ہے، ایک دوسرے دی عزت تے بھی کوئی مسلمان ڈاکہ نہ مارے۔ ایک مسلمان ہوئے پترو تو کیوں نہیں اثر ہوندا، بندے بنو تساں، ایک مسلمان دی عزت نو بھی خراب ہے، عزت جسمانی بھی ہے، عزت روحانی بھی ہے۔ عزت جڑی ہے وہ جڑی اللہ نے مرتبہ مقام دیتا ہے تے کئیاں نو کام ہی کو نہیں ہوندا۔ اللہ عزت جنی انہوں دیندہ جاندہ ہے، یہ اودیاں چگلیاں کر کے تے او سمجھدا کہ میں یہ دے خلاف لگاواں تے میں دا بیڑا غرق کر کے چھٹاں گا۔ لیکن یاد رکھیے من زہا کا زہے کا، جڑا کسے تے ہسدا تے ہسایا جائے گا، ایک وقت آئے گا میرے محبوب پیغمبر فرماندے نے ذلیل کرنے والا آپ ذلیل ہو کے روے گا، تب موت آئے گی۔ کسے دی عزت دے اندر فرق پان لالا اونی دیر انہوں موت نہیں آئے گی جب تک وہ دی عزت اندر خود دا فرق نہ پہ جائے۔ آؤ اگے 8واں فرمان سنیے، روایت جامعہ ترمذی اندر حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ روایت فرماتے نے، نبی پاک نے فرمایا من رد عن ارض اخیہ رد اللہ عن وجہ النار یوم القیامہ۔ میرے اور تساں دے محبوب پیغمبر نے فرمایا تے جڑا بندہ اپنے مومن مسلمان دی عزت دا دفاع کردا ہے، او دی بیوی دی عزت دا دفاع کردا ہے، مسلمان دی بیٹی دی عزت دا دفاع کردا ہے، مسلمان دی
دی بہو دی عزت دا دفاع کردا ہے، مسلمان دی عورت دی عزت دا دفاع کردا ہے۔ اج کتھوں عزتاں بچن، اج عزتاں لٹی جا رہے نے تے لا الہ الا اللہ پڑھن والے اج بہن دی عزت نو پمال کرن والا بھی کلمہ گو، بیٹی دی عزت نو بھی پمال کرن والا کلمہ گو، اور کسے مسلمان عورت دی عزت تے حملہ کرن والا بھی نبی دا امتی۔ اور سونے ہو کیویں دا مسلمان معاشرہ بن گیا ہے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ مومن مسلمان دی عزت دا دفاع کردا ہے، کل قیامت والے دن اللہ پاک نو اے بندہ اتنا پسند آئے گا، اتنا پسند آئے گا، اللہ دے چہرے نو اگ تو دور کر دے گا، اللہ انو جہنم تو پکی پکی نجات دے دے گا۔ دعا کرو اللہ سانو بھی عزتاں دا محافظ بنن دی توفیق دے۔ تے عزتاں دا محافظ تے ادو بندہ بنے گا نا جدو کلمہ پڑھ کے قرآن پڑھے گا۔ عزتاں ایویں نہیں لٹیاں جاندیاں، یہ ساریاں کرامتاں فلماں ڈرامیاں دیاں نے، جنہ ڈرامے تے فلماں ویکھنیاں نے اور روپ بھی تے وہی چڑھنا ہے نا۔ اللہ جاندا ہے ایتھے مسلماناں دیاں بہناں وی او لباس پا کے آندیاں نے کہ مسلمان مومن دی نظر یقین جانو اللہ جاندا ہے، دیکھ کے تے شرم آ جائے مسلمان دی بہو بیٹی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے پہلا تے قرآن کہندا ہے کل للمؤمنین یغضوا من ابصارہم، کہ مومن اپنیاں نظراں نو نیویاں رکھن۔ ہو ہی نہیں سکتا اسی نظر نیوی رکھی ہے۔ اللہ دے نبی نے فرمایا ایک باری غیر محرم تے چہرے تے نظر پہ جائے تے دوسری پھر جڑی پانی وہ گناہ چ لکھی جائے گی۔ تے ساڈے مسلمان بھرا جتھوں روکیے پنجابیاں نو اوتھے بہتا کام کردے نے۔ دعا فرمائی تے ایتھے کی ہوندا پھر فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہر چھال مار کے مر گئی۔ وجہ تحریر جتھے کٹی منڈا چاندے ویاہ ہو جائے، امی ابے نے ویاہ نہیں کیتا، انہاں سمجھیا خواہش نہیں پوری ہوئی، سانو ڈوب کے مرنا چاہیے تے مر پراں جان چھٹے۔ فلانا منڈا جناب بندہ مسلمان ہوئے نا، وہ جان دوے اس ممبر دی عزت دی خاطر، اے تے گل بندی جڑ دیئے، بندہ مسلمان ہوئے جان دوے نا اس مسلح دی عزت دی خاطر، اے تے گل بندی جڑ دیئے۔ قرآن پاک جلایا گیا، آج دا مسلمان جان نہ دے سکیا، پیغمبر دے خاکے چھاپے گئے، آج دا مسلمان جان نہ دے سکیا۔ انڈیا دیاں خبیثاں تے کتیا عورت نے پیغمبر دی توہین کیتی ہے، کسے مسلمان دی غیرت نہیں جاگی، ایدی غیرت ادو جاگی گئے جدو ایک عورت تے لڑکی نے ایدے نال چلن تو انکار کیتا ہے، انہیں جان دے دیتی ہے، ایک عورت دے عشق وچ جان دے دیتی ہے۔ اور پیغمبر دے صحابہ جاننا دین پیغمبر دی عظمت تے۔ ہاں آج دے مسلمان معاشرے اندر مسلمان لڑکے نے عورت دی خاطر جان دے کے ثابت اے کیتا۔ ہاں میرے نزدیک اللہ تے قرآن دی کوئی اہمیت نہیں، پیغمبر دے فرمان دی کوئی اہمیت نہیں۔ جڑا پیار میں آمنہ دے در یتیم نال کرنا سی، جڑا پیار میں محمد رسول اللہ نال کرنا سی صلی اللہ علیہ وسلم، او پیار میں اللہ دے پیغمبر دے دل تے نہیں کیتا۔ اونج دا پیار میں ایک زمانے دی عورت نو کیتا بے، پیغمبر دی ذات نال نہیں کیتا۔ اوے سونیو پیغمبر دے صحابہ جاننا دین پیغمبر دی عظمت تے، اے جان دوے دنیا دی خواہش تے، پھر اپنے امام دا فکر کیجئے، اپنی غیرت دا فکر کیجئے، اپنی حیات دا فکر کیجئے۔ اوہ کنا کو ٹمپریچر ہے ساڑھے وچ امام دا کہ ساڑھے امام دے اندر تے اینا کوئی ٹمپریچر نہیں کہ آمنہ دے در یتیم دی جناب بے ادبی گستاخی کیتی جائے، سانو کوئی فرق نہ پوے۔ ایک عورت تیرے تو دور ہو جائے تے تو ڈوب کے مرن تک ڈر جانا ہے، ایک عورت دے محبت پیار وچ تو مرن تے ٹر جائیں تے پیغمبر دی عزت تے داغ آوے تینو فکر نہ ہوئے۔ پھر یاد رکھیے مسلمانوں ساڈا دنیا تے تباہی دا وقت آ گیا ہے۔ جدو میرے محبوب پیغمبر فرماندے نے جدا وقت آئے گا پھر قوماں تباہ ہو جاندیاں نے،
जिन्हां नूं अपने रसूल दी इज्जत दा भी पता कोई नहीं, जिन्हां ने अपने रसूल दी इज्जत दा दिफा भी नहीं कीता, ऐसियां कौमां बरकत वालियां नहीं, ऐसियां कौमां बेबरकतियां ने, ऐसियां कौमां इज्जत वालियां नहीं, ऐसियां कौमां रब दे खां जलील होने वालियां ने। आओ सोहणियो सोहणियो जिहड़ी मैं हदीस बयान कर रहा, मन रद्दान इर्ज़ अखीही रद्दल्लाहु अन वजहि नारा यौमल क़ियामा। ऐसे बंदे नूं अल्लाह जहन्नम तो दूर कर देवेगा जिहड़ा बंदा अपने वीर दी इज्जत दा ख्याल करदा है, जिहड़ा बंदा अपनी बहना मुआशरे दी औरत दी, किसे दी बहना नूं अपनी बहना समझ, किसे दी बहू नूं अपनी बहू समझ, किसे दी बेटी नूं अपनी बेटी समझ, फिर तू मुसलमान है, फिर मैं मन्ना तू मुसलमान है। ओए जे तेरी वजह तू किसे दी बहू बेटी ने अपना रास्ता बदल लिया, ओए दस मैनू तेरे अंदर ते कुत्ते अंदर की फर्क है? तेरी वजह तो ने रास्ता बदलिया, किसे दी बेटी ने रास्ता बदलिया ते तेरी वजह तू, किसे दी बेटी ने जनाब रास्ता बदलिया, बहू ने, किसे दी मां बहन ने तेरी वजह तो रास्ता बदलिया, कुत्ते अंदर ते तेरे अंदर की फर्क है? ओए जनाब दस मैनू, ओ कुत्ता भौंक के पैंदा तू बोल के पैना वे, दस तेरी वजह तू एक औरत ने रास्ता बदलिया, एक बेटी ने रास्ता बदलिया, दस तेरे घर अंदर तेरी बेटी मौजूद नहीं, कोई औरत तेरी दा रास्ता डकेगा ना। आज तू किसे दी बहना दा रास्ता डकिया, कल तेरी बहना दा रास्ता भी रोकिया जाएगा। आज तू किसे दी मां दे रास्ते अंदर आया बेहयावा, कल तेरा भी तेरी मां दा भी कोई रास्ता डक के बेहयाई करेगा। इमाम दमीरी रहमतुल्लाह फरमाते ने जना बदकारी दा इन्ना गंदा रास्ता है, फरमाते ने चक्कर कट के आंदा चक्कर, जना दा रास्ता बदकारी दा दायरे दी शक्ल अंदर चलदा, दायरे दी। इधर मेरे वाल तवज्जो फरमाओ, ते मेरे पैगंबर फरमाते ने बंदा किसी मुसलमान दी इज्जत दा जनाजा कटदा हुंदा ते उन्हें पता ही नहीं कि ओदे घर भी काम पै गया, ओदे घर भी ये रास्ता पहुंच गया। मेरे पैगंबर इधर मेरे हाल वेखो, इमाम साहब ने इंज शक्ल ला के ना दायरे दी ते आप फरमाते ने जिहड़ा बदकारी किसी दी इज्जत दा जनाजा कटदा है, मेरे पैगंबर फरमाते ने पहले नंबर ते हदीस सुनो ते बाद अंदर कौल सुन लिया जे। आप फरमाते ने कायनात दे लोगो फिर ओ ना समझे कि ओदा घर बच जाएगा, ना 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 ना, ओदी बेटी भी नहीं बचेगी, ओदी औरत भी नहीं बचेगी। मेरे महबूब पैगंबर दी हदीस ते सुनिए, इमाम साहब फरमाते ने दायरे दी शक्ल अंदर चलदा है, फिर दायरे दी शक्ल अंदर चलता चलता है ते अपने घर ही बदकारी दा रास्ता आ जांदा है, बेहयाई दा रास्ता अपने घर आंदा है। और सही इब्ने माजा दी हदीस है, मेरे महबूब पैगंबर ने फरमाया खमसो खिसाल क़यामत के करीब 5 गुनाह आम हो जाणगे। उन्हां 5 गुनाहां विचों नबी पाक ने फरमाया पहला गुनाह मैं अगे भी इस हदीस दा तज़किरा कीता है, मेरे पैगंबर फरमाते ने क़यामत के करीब मेरी उम्मत दे अंदर ज़ना आम हो जाएगा। फरमाया बेहयाई आम हो जाएगी। ते सहाबा ने कहा अल्लाह दे नबी जी ये बदकारी किन्नी को आम होएगी? मेरे पैगंबर फरमाते ने लोग बदकारी करनगे ते फिर फख्र करया करनगे, मैं बदकारी करके आया फिर अल्लाह उन्होंने सजा की देगा। बाद हदीसां अंदर 3 रवायतां अंदर 3 तरह दी सजावां ने। मेरे पैगंबर फरमान जिहड़ा बंदा किसी दी इज्जत नूं खराब करदा है, पहले नंबर ते अल्लाह इहनूं सजा दिंदा है कि अल्लाह पाक ओदे चेहरे दा नूर ही चुक लैंदा है, अल्लाह ओदे चेहरे दी रूहानियत ही चुक लैंदा है। जिहड़ा किसी दी इज्जत दा जनाजा कड्डे अल्लाह ओदी इज्जत, अल्लाह ओदे चेहरे दी रूहानियत ही चुक लैंदा है। ऐ मुसलमाना जरा अपने गिरबान अंदर झांक के देखते सही, क्या तू इस गिरफ्तार नहीं इस जनाब बुराई के अंदर? ते कई जनाब साडे मुसलमान जो नौजवान जना दियां फिल्मां लई फिरदे ने, बदकारी दियां फिल्मां लई फिरदे ने, मोबाइल कड जड़ा 15,000 दा ही ओ कड जड़ा 30,000 दा ही, ये कहंदा जनाब मेरे कोल 15, 20, 30,000 दा मोबाइल है, खान नूं लब्बे ते भावें ना लब्बे, 50,000 दा,
ਲੱਖ ਦਾ ਮੋਬਾਈਲ ਦੀ ਜੇਬ ਅੰਦਰ, ਆਈਫੋਨ 3 ਲੱਖ ਦਾ ਜ਼ਰੂਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਉਹ ਮੋਬਾਈਲ ਰੱਖਣ ਅੰਦਰ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਬਾਜ਼ ਨੌਜਵਾਨ ਕੱਢੋ ਨਾ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਖੁਦ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ। ਮੋਬਾਈਲ ਜਰਾ ਰੱਖਿਆ ਹੀ, ਜਰਾ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਸੱਚੀ ਗੱਲ ਦਸੀ, ਕਿਆ ਤੂੰ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਨਾ ਦੇ ਪੋਜ਼ ਰਿਕਾਰਡ ਕਰਵਾਏ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਕਰਾਏ? ਉਹਦੇ ਅੰਦਰ ਗੰਦੀਆਂ ਫਿਲਮਾਂ ਰਿਕਾਰਡ ਕਰਾਈਆਂ ਨਹੀਂ ਕਿ ਨਹੀਂ ਕਰਾਈਆਂ? ਉਹ ਬਦਬਖਤਾ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ, 5 ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਜ਼ਨਾ ਦੀਆਂ ਫਿਲਮਾਂ ਦਾ ਗੰਦ ਲੈ ਕੇ ਜਨਾਬ ਆਪਣੇ ਜਨਾਬ जेब अंदर पा के ते नमाज पढ़ना है। फिर कहता है मेरी रब सुनता कोई नहीं। और जालमा तेरी रब किवें सुने? और गंदा गंद पूरी दुनिया दा जेब अंदर पा के कवे इय्याका नाबुदु व इय्याका नस्ताईन। अल्लाह कहण के मुंह बंद करो जालमा, तेनू की हसीयत है तू मेरा नाम लवे गंद पा के जेब अंदर। ओए ते चंगियां दा काम है, ए ते कुरान ते नूर उत्थे हुंदा है जिथे बंदे दा दिल पाक हुंदा है। दुआ करो अल्लाह साडा सब दा दिल पाक कर दे। ए नहीं मैं कहंदा कि बीमारी तुहाडे अंदर मौजूद होएगी। आओ आओ मैं ते उन्हां तक पैगाम दे रहा जेड़े एक दूसरे दी इज्जत दे रखवाले नहीं। ते अल्लाह जानदा है मुसलमानां दे दरमियान इंज दियां गंदियां हरकतां एक घर दे अंदर ही एक दूसरे दे अफराद तो एक दूसरे दियां बीबियां दी इज्जत भी महफूज नहीं। एक घर दे अंदर भी इज्जत महफूज नहीं। ऐसा मुआशरा होर हफ्तावार देखो आप ड्रामे होर डेली फिल्मां चलाओ। अल्लाह जानदा है कि घर दे अंदर ही बीबियां औरतां दी अपने अफराद तो भी इज्जत महफूज नहीं। अपने अफराद तो ते मेरे पैगंबर फरमांदे ने जड़ा बंदा बदकारी करदा है पहली सजा अल्लाह चेहरे दा नूर ही चुक लैंदा है। दूसरी सजा अल्लाह पाक उस बंदे नू दुनिया अंदर ऐसियां बीमारियां लांदा है जिहड़ियां बीमारियां दा हकीमां नू भी पता नहीं लगदा ते तबीबां नू भी पता नहीं लगदा। आ शुगर पहला ते नहीं सी हुण कित्थों आ गई है? आ दमा पहला ते नहीं सी हुण कित्थों आ गया है? आ ब्लड प्रेशर दी बीमारी पहला ते नहीं सी हुण कित्थों आ गई है? एड्स की बीमारी पहला ते नहीं सी हुण कित्थों आ गई है? फिर बड़े बड़े बोर्ड लाए हॉस्पिटल अंदर ये भी बीमारी ला इलाज, यह भी बीमारी ला इलाज। ते डॉक्टर साहब कहते ने इस बीमारी का इलाज कोई नहीं, परहेज किया जाए, परहेज ही बस इसका इलाज है। ये अपनियां फैलां ते मैडिकल रिपोर्टां डॉक्टर के सामने रखी खड़ा है ते कहता डॉक्टर जी मेरे 2 मुरब्बे जमीन है, तुहानू अल्लाह दा वास्ता जे मेरे 2 मुरब्बे ले लवो पर मेरी जान नू बचा लवो। अरशां तो आवाज आंदी ओ जालमा ओए नमक हरामा ओए जिन्ने तरले डॉक्टर दे पे जाके करना है इन्ने तरले कदी तहज्जुद नू उठ के मेरे कर लवे मैं तेनू माफ भी कर दवां ते अपनी जन्नत दा मेहमान भी बना लवां। तीसरी सजा मेरे नबी फरमांदे ने जड़ा एक दूसरे दी इज्जत नाल खेलदा है तीसरी सजा ए वे अल्लाह पाक उस बंदे नू दुनिया तो मारदा है ते कंगाल करके मारदा है। अपनियां दौलतां भी इसे खप्पे अंदर लगा पैंदा है। तवज्जो रखिए मैं आखिरी चंद एक दो हदीसां पढ़ा गल खत्म करके। मेरे पैगंबर फरमाते ने इज्जत की हिफाजत करने वाला जन्नत विच होएगा। और मेरे महबूब पैगंबर दी सहीहुल बुखारी दी हदीस है मेरे और तुसां दे महबूब पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम थके ते कोई नहीं हाले 5 मिनट हैं ध्यान मेरे वाल। सही बुखारी दी हदीस है एक दफा ना रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ी मशहूर हदीस है 2 कबरां तू गुजर होया है मेरे पैगंबर 2 कबरां दे उत्तों पे गुजरदे ने ते आप फरमांदे ने मेरे सहाबा जानदे हो इन्हां 2 कबरां वालियां नू अजाब हो रहा है। इन्हां 2 कबरां वालियां नू अजाब हो रहा है। मौजज़ा मेरे नबी दा गैब दा इल्म अल्लाह कोले गैब रब कोले मौजज़ा मेरे नबी दा सी कुदरत अल्लाह दी। मेरे पैगंबर नू पैगाम पहुंचिया सोने महबूबा इन्हां 2 कबरां वालियां नू अजाब हो रहा है ते कबर दा अजाब दुआ फरमाओ अल्लाह अजाब कबर तू सब नू महफूज फरमाए। ते कबर जुबाने खाल नाल की कहंदी है दीवा बाल ले आवीए तू ते मैं विच सख्त खंदेरा ओ दीवा बाल ले आवीए तू ते मैं विच सख्त अंधेरा
او میں وچ فرش فروش نہ کوئی او میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میرے پیغمبر فرماتے ہیں قبراں والیاں نو عذاب ہو رہا تے اننے بڑے گناہ تو نہیں ہو رہا ایک پیشاب دیاں چھٹیاں تو نہیں سی بچیا کردا تے دوسرا چگلیاں کریا کردا سی ایک دوسرے نو لڑا دینا تے مرا دینا میرے نبی فرماتے ہیں کہ چگلیاں دی وجہ تو عذاب ہو رہا ہے اے مسلمانوں کسے دے گناہ کرم تو پہلا سوچیا کرو قبر دے انتظار دے اندر رہو اے مسلمانوں کسے دی غیبت کرم تو پہلا قبر دے عذاب نو ذہن اندر لے کے آ جاؤ اے مسلمانوں کسے دی چغلی کرم تو پہلا کسے دی برائی کرم تو پہلا قبر دی ہندیڑی کوٹھڑی نو یاد کر لیا کرو اج کسے دی غیبت کرنے آ کل گرفتار ہوواں گے قبر دے اندر کل رب تینوں پوچھے گا قبر دے اندر تے اے ڈرائیور تے کلنڈر تے جڑے جناب بساں دے اندر جاندے آندے نے نا تے جڑے جناب بغیر ستنجی اٹھ پیندے نے تے کئیاں بھراواں نو بڑی بھیڑی عادت ہے راہ چلدے جاندے چرستے تے جناب اوتھے پیشاب کر لگ پین کے نہ پانی نہ ستنجے واسطے انتظام یاد رکھو تے کئیاں بھراواں نو میں سچ گل کر رہا اللہ دی قسم سچی کر رہا کئیاں نو میں کیا نماز پڑھو تے کئی کہندے نے مولوی جی کپڑے نہیں صحیح کپڑے نو کیا ستنجا خراب ہے ستنجا خراب ہے ستنجا کی خراب ہے بھی پانی استعمال کرنا ہی نہیں تے پھر تے چھٹے پلاونا ہی پینے نے پھر جانور وچ تے انسان ہے تے کی فرق ہے تو پاویں ایم اے پاس ہے تے پاویں تو چودھری ہے تے نمبردار ہے تیری کرتوت نہیں ہے کہ تینوں بہن کھلون تے حق متدا نہیں پتا پنجابی جو پھر انج کہہ لو غصہ چڑھدا تینوں قضائے حاجت دی قضائے حاجت وال جانا ہوئے پیشاب کرنا ہوئے تیری کرتوت تینوں پیشاب دے عذاب دا ہی نہیں پتا تے اپنے آپ تو نمبردار تے چودھری تے بڑا بڑا جگیردار صدانا پیغمبر دا کلمہ پڑھے تے انہوں عذاب دا پتا نہ ہوئے ایک جانور نو پتا بے لیکن انسان تینوں پتا نہیں یاد رکھ میرے محبوب پیغمبر نے فرمایا پھر او عذاب جڑا نا قبر دا میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ پیشاب دے چھٹے اندر اے چھوٹے گناہ نے چھوٹے تے جڑے بڑے ہونے گے انہاں واسطے ذہن چ رکھو بھی کیڑا گناہ کیڑی سزا ہوئے گی میرے پیغمبر فرماندے نے پھر دی قبر نو کٹ لیا جاندا ہے تے ایدیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے تے میرے پیغمبر فرماندے نے پھر آگ دائے دے وال دروازہ یا آگ دی جناب کھڑکی کھول دیتی جاندی ہے تے اے پھر نا بہت زیادہ ڈرے آئے بہت زیادہ قبر اندر ڈرے آئے تے اچانک دے تے سزا ہوندیاں قبر وچ دی سزا ہٹا دیتی جاندی ہے تے بڑی صورت سونی دے سامنے آ جاندی ہے روایت صحیح البخاری اندر آخری گل کر رہے ہیں توجہ تے جدو گندے بندے نو عذاب دیندیاں دے سامنے بڑی پیاری صورت آ جاندی ہے قبر وچ تے ایک کہندا یا اللہ شکر ہے تیرا تو میرے تو عذاب ہٹا دیتا ہے تو میرے سامنے صورت دل لان واسطے دل لگان واسطے میرے سامنے کر دیے تے میرے پیغمبر فرماتے نے صورت بول کے بندے نو کہے گی اے ظالما اے بد کردارا اے گناہگارا اگر تو نیکیاں کردا تے رب نے مینوں تیرے واسطے رکھیا سی میں تیرے نیک مال بن کے تیرے سامنے تینوں سکون دین واسطے آنا سی میں تیرے واسطے تیرا دل لگان واسطے قبر دے اندر تیرے کول موجود رہنا سی لیکن ظالمہ زندگی برباد کر کے آ گیا ہے میرے نبی فرماتے نے نیک بندے دے سامنے بد صورت پیش کیتی جاندی ہے جدو بد صورت دیکھدا ہے تے اللہ پاک دے سامنے آہو زاریاں کرن لگ جاندا ہے یا اللہ کی مسئلہ بن گیا فرمایا سن اے میرے نمازی بندے اگر تو گندے تے بڑے گلیز کام کردا ہوندا اللہ رسول دی نافرمانی کردا تے اے جڑی گندی صورت ان
ਇਹਨੇ ਤੈਨੂੰ ਤੰਗ ਕਰਨਾ ਸੀ, ਇਹਨੂੰ ਤੇਰੇ ਤੇ ਮੁਸਲਤ ਕੀਤਾ ਜਾਣਾ ਸੀ, ਇਹ ਜਹन्नम ਵੱਲੋਂ ਸੂਰਤ ਤੇਰੇ ਤੇ ਆਈ ਇਬਰਤ ਪਕੜਾਉਣ ਵਾਸਤੇ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰ, ਅੱਲਾਹ ਨੇ ਤੈਨੂੰ ਕਾਮਯਾਬ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਨੇ ਤੈਨੂੰ ਕਾਮਰਾਨ ਕਰ ਦਿੱਤਾ है। ऐ मुसलमानों, अगर चाहते हैं कि असी अल्लाह रसूल दे हुक्म ते अमल करने वाले बनिए और जन्नत सानू पक्की मिलिए, तो फिर आज तो बाद इंशाअल्लाह चुगतियां तू भी बचना है, गीबतां तू भी बचना है। अपनी जुबान की वजह तो बंदे जहन्नम के गड़े अंदर सुटे जाणगे। मेरे पैगंबर ने फरमाया, आपने ना जुबान ते लोथड़े नू हाथ अंदर पकड़ के फरमाया, ऐ जुबान गल सुन, ऐ जुबान की वजह तो बंदे जहन्नम के गड़े अंदर जाणगे, इस जुबान की वजह तो बंदे नू जन्नत मिलेगी। ते फिर सारे मेरे नबी ने फरमाया, आजा जुबान के सामने इल्तिजा करते ने, ऐ जुबान कंट्रोल अंदर रवी, चंगा बोलेंगी ते असी तेरे नाल शामिल होवांगे, मंदा बोलेंगी ते साडे नाल तेरे नाल असी भी गिरफ्तार हो जावांगे। जुबान के सामने जिस्म दे अज़ा हाथ पाओ अखां कान जुबान के सामने रिक्वेस्ट करते ने, जुबान कंट्रोल अंदर रवी। ते कई कहंदे जुबान बड़ी लम्मी है, कईयां दे कहंदे जुबान बड़ी लम्मी है। लम्मी तो मुराद है कि चुगल खोर जुबान है, गीबत खोर जुबान है। ते मेरे नबी फरमाते ने, ला यदखुलुल जन्नत कत्तातुन, मेरे पैगंबर फरमाते ने चुगल खोर बंदा जन्नत विच। ते उधर मेरे पैगंबर फरमाते ने चुगल खोर बंदे दा सारियां नाल वड्डा जुर्म है। मेरे आका फरमाते ने, ला यदखुलुल जन्नत कातिहुर राहिमिल, हाँ फरमाते ने रिश्तेदारियां तोड़न वाला बंदा जन्नत विच जाएगा। जोड़ा चुगलखोर हुंदा रिश्तेदारियां तोड़दा है। ते अगे भी मैं गल कीती, कहंदा मेरा मामे ते चाचे ते मासी ते खाला दा मुंडा मेरा शरीक है, शरीक है। मामे दा मुंडा शरीक है और चाचे दा मुंडा शरीक है। ते फिर कहंदे ने, कई कहंदे ने जनाब असी अपने चाचे दे मुंडियां नूं बुलाया, साडे मामे दे मुंडे ने, जे असी उन्हां नूं बुलाया ते साडा नक नहीं रहिंदा। की आंदे नक, ये नक वड के परां सोठी दे नाली च, इस नक दी ऐसी तैसी, इस नक ने बड़ा गरक कीता है। कहंदा नक नहीं रहिंदा, नक लाई दे परां इस नक नूं। दुआ करो अल्लाह नक सही कर दे। ये नक अगे लाई खलोते ने। दुआ है अल्लाह सानू सारे नु अमल करने वाला बना दे, कुरान सुन्नत दा पाबंद बनाए। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामु अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।